یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ۔ قبر وچ فرق پہ جانا اے خاصاں دا تے عاماں دا، قبر وچ فرق پہ جانا اے خاصاں دا تے عاماں دا، کفن میلا نہیں ہونا یار محمد دے غلاماں دا، قبر وچ فرق پہ جانا اے خاصاں دا تے عاماں دا، کفن میلا نہیں ہونا یار محمد دے غلاماں دا، قبر وچ فرق پہ جانا، تائیوں تحفے دروداں دے آپا پڑھ پڑھ بھیجے دے ہاں، تائیوں تحفے دروداں دے آپا پڑھ پڑھ بھیجے دے ہاں، امیر تھے سلام لسی درودہ تے سلام آدھا، امیر تھے سلام لسی درودہ تے سلام آدھا، قبر وچ فرق پہ ویسے اے خاصاں تے عاماں دا، کفن میلا نہیں ہونا محمد دے غلاماں دا، قبر وچ فرق پہ ویسے جنہ مٹھڑے محمد دی اتھا پہچان کر لینی، جنہ مٹھڑے محمد دی اتھا پہچان کر گھن سے انال سوکا ہو جانا، سفر اگلے مقام آدھا، قبر وچ فرق پہ جانا اے خاصاں دا تے عاماں دا، کفن میلا نہیں ہونا